میرے نبی دے سامنے بلایا تے آپ نکڑ دے وچ روان لگ پئی. آپ نے فرمایا اما میں تا روندے چپ کراونا یا تو میرے بوئے تے آ کے رو پئی ہے. فرمایا میں تے رحمت للعالمین نبی ہاں. میں عرض کریں گے کملی والے روان آتے اور کیا کراں. سرکار نے فرمایا میں وجہ کیا ہے. آکھن لگی کملی والے اے میرا دل آ دے اے کہیں ویلے میں کو ماں آکھے ایندا ابو روندے کہ اے میں کو ابو آکھے ایندیاں بہناں روندیاں نے ویر گالی کرے ویر گالی کرے. میرے کریم نے فرمایا کہ میں وجہ کیا ہے. عرض کریں گے کملی والے اے 9 سال ہو گئے نے بولدا نہیں جماعت رکوں گئے. کملی والے سرکار نے میں ید اللہ والا ہاتھوں دی تھوڑی دے تلو رکھیا نا تے فرمایا ہون بولیا کرنا. کتنا کوئی میٹھا آکھیا اس نے ہون بولیا کرنا. تیسری باری میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بولیا کر. بچہ بالی کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے آکھن لگے 9 سال بولندی رہیاں بولیا نہیں تیرا ابا بولاندا رہیا نہیں بولیا تیریاں بہناں بولاندیاں رہیاں نہیں بولیا تیریاں پھوپھیاں بولاندیاں رہیاں نہیں بولیا اج محمد وارے کیویں بول پیا ہے. بچہ ماں دے گلے چ باواں پا کے آکھن لگا ماں بلایا تے بڑیاں نے وے میں نہیں بولیا محمد ورگا میٹھا کسے بلایا ہی نہیں. فرمایا بڑایا تے بڑیاں نے میں نہیں بولیا پر محمد عربی جیسا میٹھا بلایا نہیں. تے او تے ایڈا سونا بولیندے ایڈا سونا بولیندے تے آپ دی بولی سن کے تے پتھر ہی اے میسرے اندر کھنڈاوے چکڑ دیاں اے نصاریاں چیزاں نالا اے گلہ نبے دیاں مٹیاں اے نصاریاں چیزاں نالا اے گلہ نبے